اوکے، اوکے، بعد فون کرساں تینوں۔ آ ہن لے چلیے گا۔ میں تھلے نہیں لہندا۔ تینوں زندگی دے پہلی واری کم آکھیا بھئی میری شادی چا کرا، توں نہیں کرانا۔ اوئے ہوئے، میں کوئی 100 گھر بگی کھلوتا، نہیں رشتہ لبھدا پیا۔ او جیہڑے گھر جانا اوہ ایڈا کو تیرا دوست ہے تے ساڈیاں کڑیاں وڈیاں وڈیاں نیں۔ اسی رشتہ اینوں کیویں دئیے گلر جئے نوں؟ توں چودھری مڑ کے دے، جے تیرے کول فیصلے نہیں ہوندے، ہک کڑی لمی لبھ لے، اوہنوں آرے تے لے جا، وچ وڑ کے ہک مینوں چا دے، ہک کسے ہور نوں چا دے۔ بڑا سیاݨا ہے۔ میں کڑی لے جاواں آرے تے، اوتھے وڈھا لواں تے مر جاوے تے میں تھانے پیا آواں۔ ایہہ وی گل تیری ٹھیک ہے چودھری صاحب، تسی تے وگ جاسو تھانے، جیہڑی اوہ لمی کڑی ہے، اوہدے دو بندیاں نال نکاح کرو، ہفتہ اوہدے رہوے تے ہفتہ میرے گھر رہوے۔ دو بندیاں نال نکاح نہیں ہو سکدا، شریعت نہیں مندی۔ کیوں؟ ہک نال ہک دا نکاح ہوندا ہے۔ میں تاں بڑے ویکھن دو نال کیتی والی آندیاں نیں۔ او بندہ دو نکاح کر سکدا ہے، عورت نہیں کر سکدی، کھچ دی کھچا۔ چلو توں آکھ دے تے کر لیسی۔ چل اگاں، لبھنے آں تیرے بارے کجھ سوچنے آں۔ اچھا۔ ہاں۔ سچی گل؟ او نہیں سکھیرا۔ ہاں۔ نذیر۔ ہاں۔ اوہدی کھوتی سوئی ہے۔ ہیں؟ جھوٹے لبھنے۔ اوہدے نال نہیں کرنی یار، میری بدنامی ہوسی۔ جھوٹے لبھنے نیں۔ اچھا، چل ہن چا۔ جا دلیل دے بچے، ایہہ آ کے چھڈ گئی۔ آ لکڑ ہے۔ ہلا۔ جی چلے ہو؟ ہاں جی، ہاں جی، میں چلیا کم تے۔ جگیا۔ ہاں۔ اج نا جیہڑیاں میں دو روٹیاں بنھنی پئی۔ دو کیوں بنھدی پئی ہیں؟ تینوں پتہ تاں ہے میں ہک روٹی مسے کھانا۔ دو اس لئی بنھنی پئی آں کہ تیرے نال جیہڑے ہور کم کردے ہیگے نیں، جو گھروں وچارا نہیں کوئی روٹی لے کے آیا ہوئے گا تے اوہ وی ٹکر کھا رہے۔ چلو، جیویں تیری مرضی ہے، میں کوئی تیرا دل توڑنا؟ دو روٹیاں لئی جانا، تے نال کی لے جانا؟ سالن جیہڑا ہیگا سی نا، اوہ بس گیا ہیگا۔ تے تسی انج کرنا، 10 کو روپیاں دا نا اچار دا پیکٹ لے کے نا تے روٹی ٹائم سر کھا لینا۔ اچھا، 10 دا اچار لے لواں۔ تے جیہڑے غریب نوں روٹی دینی، اوہنوں رکھی دے دیواں؟ نہیں جی، انج کرنا نا، ماسا کو آپ کھا لینا تے ماسا کو اوہنوں روٹی تے رکھ کے دے دینا۔ چلو ٹھیک ہے، نہیں تے 20 والا پیکٹ جے لے لیساں اچار والا۔ ہاں، ایہہ وی گل ٹھیک ہیگی، ادھا تسی کھا لینا تے ادھا اوہ کھا لے گا۔ بیگم، میں تینوں دل دی گل دساں، بھاویں میں غریب ہاں، لیکن یقین جان ویکھ لے، تینوں میں کسے چیز دی کمی نہیں آون دیندا پیا۔ پتہ ہے مینوں جی۔ ہاں۔ ایہہ تاں میں بڑیاں راتاں توں سوچنی آں۔ میرا مطلب کہ دن رات میں ایہی گل سوچنی آں کہ تسی مینوں کسے وی چیز دی کمی کوئی نہیں آن دینی۔ بس دینہہ دا سوچیا کر، راتاں دا نہ سوچیا کر۔ اج اس راتاں دی ناں لینی نا، میرے کولے روگ پے جاندا ہے۔ پتہ نہیں مینوں تھاپے نال راتی کٹو۔ ایہہ روٹی پھڑو جناب۔ اچھا۔ تے ہن تیار ہو جاؤ۔ اچھا، چل ٹھیک۔ ہاں جی۔ تے ٹائم سر آ جائیں۔ شکر ہے جے چن ہوری وی گھرے ہن۔ جدے توں جانا نا، تینوں گھر تے واپسی تے چیتا بھل جاندا بھئی میں گھر وی جانا ہا۔ او گھر میں کی آ کے کراں؟ او جنہاں دا کم کرنا، پیسے دین دا ناں ہی نہیں لیندے ہیگے۔ ہن مینوں ایہہ دس، توں کوئی چار آنے لبھن کہ ویہلیاں جیباں واپس ہٹیا کھلوتا ہیں؟ اوئے ہوئے، اکھے دتے سو یا نہیں؟ اوہنوں میں اتھے سہ بحث کردا رہیا بیمن یادے نال، اوہنے کوئی نہیں دتے۔ جیہڑی توں دیہاڑی کرنا تینوں اوہندے پیسے لبھدے نہیں، مطلب کہ تینوں کسے ادھار لتر وی کوئی نہیں مارنا۔ لتر تینوں آکھاں، توں وی منٹ نہیں لانا، لتر مار لینا۔ کیویں بولنی ہے؟ اوری اوری جی، خیر تاں ہی؟ ہجے مینوں خیر ہے۔ اک ہفتہ ہو گیا میں تیرے لارے توں لارے سنی جانی کہ مینوں اج پیسے لبھدے نیں تے مینوں کل پیسے لبھدے نیں۔ اگے اشرف آیا، اوہنے کہیا مینوں پیسے دے جاؤ آ کے، میری دکان دا بڑا حساب ہویا پیا ہے۔ اج میں کم تے چلیا تلی چوڑے لے، اودھروں مارسو تو پیسے لے کے آواں گا، تے جیندے جیندے ادھار دینے، شامی دے لے۔ چلو شامی ویکھی دتی جاسی۔ تے روٹی مینوں پھڑاؤ۔ لو جی۔ تے آ ویکھو پیسے لے آوے جے، میں لوکاں دی گلاں سن سن کے تنگ آئی پئی ہاں۔ آ میری بیگم، میں لے کے آواں گا میں پیسے۔ توں نہ آکھ لیاویں۔ امی جی۔ لکھ لعنت ای۔ تینوں کوئی نہیں پتا بھئی گھر وچ ہور کی کم کرنا؟ دوپہر ہو گئی، اٹھ کے سبزی بنا، آٹا گن کے روٹیاں وی پکا، تیرا پیو آون والا۔ تے اوہنے آ کے بے عزتی کرنی، تیری وی تے نال میری وی۔ میری تاں کردا کوئی نہیں، کیونکہ میں تاں اوہدی دھی ہاں، توں تاں اوہدی سواݨی، تیری کرسی نا۔ چنگا، جدوں میں دسیا نا آوارہ گردی کردی، کم نوں ہتھ نہیں لاندی، تے ویکھیں تیری کیویں کردا فیر طبیعت صاف۔ ابا جی آ گئے؟ آ گئے، اسی آ گئے۔ جے خیری سلامتی آ ہی گئے جے نا گھر، تے منہ ہتھ دھو کے تے اندر بہہ جاؤ۔ اندر بہہ جا۔ او میں چودھری ہاں، کوئی ککڑ نہیں جیہڑا اندر بہہ کے آنڈے لاواں۔ آ آنڈا نظر نہیں آندا پیا؟ ہاں ابا، میں نہیں نظر آندی پئی۔ اچھا، انہاں گلاں چھڈو، بھکھ بڑی لگی کھلوتی، روٹی لیا دے۔ چل نی اٹھ پیا، اٹھ، کچھ نکل آ، چل آ کے سبزی بنا۔ ابا ویکھیں نا، ہر پھیرے اماں ڈانٹدی رہندی مینوں تاں۔ پتر، کم کر لیا کر۔ اندر آ۔ او سرکاری کھوتے، ایتھے چا چا میرے اگے سٹی، انہاں لے جا تے اگاں آؤندے سٹ۔ کر دے نیڑے۔ آ جیہڑی نا سیمنٹ لگیا نا، انہاں نوں نال صاف کر دینے، صاف کرن والی ویہندا پیا۔ میں تے تھوڑا لئی بیٹھا جیہڑے انہاں نوں صاف کراں۔ میں پہلے جوڑ لاں، پھر اکے اٹ باویں مار سا کلے والی راہ۔ آ توں مزدور ہے، بدمعاش ہے، مینوں تے تیری سمجھ نہیں پیا۔ میں مزدور ہاں تے توں کماندی سور ہے۔ میں سور نہیں ہاں، میرے نال برابر تے کم کرا، اکو جنی دیہاڑی لینی آپاں۔ اکو جنی دیہاڑی لینی ہے۔ تے لوک تے چلن والا بلڈوزر، توں میں دیہاڑی دینی۔ آ جگیا، میرے وس چ ہووے نا، تے میں 25 روپیے وی نہ شامی دیواں، جنا توں کم کرنا ہے، تے جنی توں اگلے دی سر کھپائی کرنا ہے۔ او بڑے بڈولے دے چاپڑ، مینوں ایتھے طعنے نہ مار۔ میں کم لیا کر، مینوں لگی کھڑی بھکھ، میں روٹی کھاون جاؤں ہاں۔ آ تیرے حصے دیاں پئیاں، توں وی ایدے سمیٹ تے آ جا۔ اچھا، جا کھا روٹی۔ روٹی کھا۔ کم دا ہی سواد نہیں آیا۔ بھائی ہوندے نے مزدور کوئی، انہاں دے حیا ہوندی، غیرت ہوندی، قلندری رچھ۔ کم کم کراں تے ہن ویہندا رہویں، میں ڈگ پواں، روڑے ہتھ پاڑ وی تھلے لاواں۔ آ اتوں سارا کم میں نبیڑیا۔ تینوں چا کے تھلے نہ لاواں چا؟ چا کے میری لت ٹٹی۔ گل تے انج نہیں کرنی، جے لت ٹٹی ہوئی تے لتاں نہیں پہ جاندا۔ اورا پھڑا۔ چل۔ اوئے، ہولی ڈگ۔ آ جا ہن۔ آ جا۔ جا، کھایا روٹی۔ بھکھ بھنگڑے جے میرے پیش پے گئے۔ میری روٹی کدے؟ مینوں نہیں پتا کدے۔ آ تے جیب وچ۔ جیب پا کے کم کردا پیا توں کر، واہ جی واہ۔ او تیری روٹی پئی، اوندے وچ کی؟ اوندے وچ کچھ وی نہیں ہیگا، جا روٹی آودی کھا۔ چن، بھکھ تے یار تینوں وی لگی کھڑی ہے۔ روٹی کھا کے تے فیر کم کریں۔ چک پونا دا، جا توں وی کھا۔ ہن جتھے میں بہساں اوتھے بہنا اے؟ ہور میں کتھے جا کے بہواں؟ میں ستے جا کے بہہ جاواں؟ ہن کھول پا۔ او کیوں جھوٹے دی طبیعت آلیا؟ مشین تے بیڈ توں لاہیا؟ نہیں، میں کیا پر لاہنا؟ اگلے پیا آہندے ایندے تے FIR کٹوانے آ تے مڑ وتی جیلاں چ رلدا۔ ایہہ جو میرے نال لنگھدا پیا نا، واقعی میرے ناں دی کٹا دے گا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بابا، روٹی کھاندے پئے، مینوں دے دے یار، بھکھ لگی کھڑی۔ غریب بندے آں۔ آ سکیاں جیہاں روٹیاں تے سارا دن مزدوری کرنے آں بھرا۔ ایندے وچوں لے ہک روٹی آ توں کھا لے تے ہک میں کھا لینا۔ بندہ یار توں مینوں چنگا لگا۔ بابا دیویں تے فصل مینوں دے تے رکھ، تے میں وی تے کھا لواں، رکھی روٹی ہے۔ اوئے، تھوڑے چار دے دو۔ نہیں، ہن وسل دے، وسل منگیا، جیہڑی منہ چ شے منگے اوہی میں دے۔ بابا شوق تھوڑا جیہا اچار دے دے تے تھوڑا جیہا وسل دے دینے۔ آ لے پھڑ۔ پودینہ وی تھوڑا جیہا دے دینا، آ لے۔ پانی کوئی نہیں؟ پانی کوئی نہیں۔ ہاں؟ پانی۔ آ جوار والا کھالا بندا پیا، اتھوں پی جا۔ ایہہ تے کھالا ہے۔ جا کھوتے دی طبیعت آیا۔ گل سن بہو میری۔ ہاں۔ بندہ یار توں مینوں چنگا معلوم آیا۔ ہاں۔ تے آہ 3 تولے میرے کول ہے سونا۔ ایہہ آ ویکھ یار، ایہہ ہے میری دھی دا۔ اوہ کھوہ وچ بڈھ تے گئی مر۔ اوئے، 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 دھیاں شالا کسے دی نہ مرن۔ تے میں بہو ہن پنڈ چھڈ تے چلیاں دور۔ آہ توں رکھ لے، تہاڈی دھی بھین دے کم آسی۔ نہ بھائیا، میرے نال مذاق نہ کر، میں غریب ضرور ہاں۔ او نہیں یار، رکھ لے، میرے کے بس تہاڈی دھی کسے دے کم آ، میں چلیاں اللہ تے بول یار۔ روٹی تاں دے گیا، کنگن تے کان تک نے پتلی دے تے نہیں ٹھوک گیا۔ نہیں، نہیں، بھارے نیں، ایہہ سونے دے۔ ایہہ سونے دے ہی نیں، ادھے تیرے نیں تے ادھے میرے نیں۔ جیب جنابا باہر کڈھ۔ پر سندا ہی ہور، اوہ کھول تے بکواس پیا کرنا۔ اللہ، اک گھنٹہ رکھ لے، سنبھال لے، ویچ تے پیسے لے لے پیا۔ آ چوڑی وی اک دے۔ چوڑی دے، چوڑی اتھے توں اوہنوں پھلکے کھوا، پھلکا میں آدھا کھوا، سوانی میری پکا۔ توں چار دی پھاڑی دتی اے، اوہندے نال لما میں تینوں کانٹا دتی کھڑا۔ میں نال پودینہ وی دتا تے نال میں گنڈھے وی دتے نیں۔ لیکن چوڑی مینوں عزت نال دے چا، نہیں تے جگ پیا سنسی۔ کھو جا۔ جگے کولوں چن نے چوڑی لئی اے، جگے نوں مار دتا سو۔ کھو جا۔ میں مار کے تے نہر چ سٹنا ای، میں سارا سونا رہندا ہی آنے۔ نہر چ سٹنا اے۔ میں مویا گیا نا، میری سوانی دا پتہ ای، کپڑے پاڑ تے تھانے لگی جاسی، ساری زندگی توں باہر نہیں آؤنا۔ اے لے۔ بڑا ای۔ اے بڑا نہیں، ادھو ادھ پورا کر سونا۔ ادھو ادھ والی کوئی گل نہیں اے، جو میں تینوں دے دتا اے قبول کر دے، نہیں کرنا ای تے مڑ چودھری کول فیصلہ لے چلنے آں، جیویں چودھری کیتا مینوں قبول اے فیصلہ۔ آ پھڑ تے لگ اگے، ہن اے چودھری فیصلہ کرسی۔ توں اس گل توں نہیں مڑنا؟ میں نہیں مڑنا، میں چودھری کول فیصلہ لے کے جاساں۔ ہاں۔ ٹور۔ بات نہ پھڑ، میں کی ڈاکو ہاں؟ ایہہ لے کے توں بھج جاویں تے فیر؟ میں تے چودھری کول نہ کر۔ میری بانہہ تے ٹٹی ہوئی اے۔ چل اگے لگ۔ جٹی، میری گل سن، توں اج کل ساڈے گھر کیوں نہیں آندی پئی؟ تینوں چنگا بھلا پتہ اے کہ آپاں بچپن دیاں سہیلیاں۔ اڑیے، میں گھر تیرے اس لئی نہیں آندی ہیگی کہ میں آں غریب۔ تیرا پیو جیہڑا ہیگا، میرے آن دا برا محسوس نہ کر جاوے کہ پتہ نہیں ایہہ کڑی روز روز آندی اے تے کوئی شے ہی نہ منگ لوے ساڈے کولوں۔ بس ایسے وجہ توں نہیں آندی۔ جٹی، توں کس طرح دیاں گلاں کردی؟ پاگل تاں نہیں ہو گئی؟ توں سہیلی نہیں اے، توں میری بھین اے۔ باقی گل رہ گئی ابے دی، ابے نوں میں آپے سنبھال لاں گی، توں میرے گھر ضرور آنا اے۔ او میری بھین، مکو صحیح کہندی پئی، توں آئی گئی کر، اوہنوں اسی آپے سنبھال لیساں۔ ہاں، چنگا، فیر تاں میں انشاءاللہ ضرور آواں گی، جیویں میرے کول ٹائم ہویا۔ تے مکھو، نالے توں تے چاہ پانی وی نہیں پیتا تے ہنے چلی چلی۔ ہائے میں صدقے جاواں، میں تے اپنی بھین دا مکھڑا ویکھن آئی سی تے تیرا مکھڑا ویکھ لواں تے مینوں انج لگدا کہ جیویں بڑا ہی کچھ کھا پی لیا۔ ہائے میں صدقے جاواں۔ چنگا، میں ہن ضرور آواں گی۔ اچھا جٹی، ہن توں آنا لازمی اے۔ اچھا۔ ٹھیک اے۔ اسی اوہنوں کھوائی اے روٹی، اوہندے بدلے وچ اوہ جاندا ہویا نا، سانوں 3 تولے سونا دے گیا اے۔ تے میریاں دو روٹیاں یا میں اک آدھی روٹی دتی آہی۔ ہن ایہنوں میں دتا اے تولا سونے دا۔ ایہہ آہندا نہیں، ادھو ادھ کر۔ ہن فیصلہ اے تہاڈے تے بھئی ایہنوں سونا کنا دینا۔ چودھری صاحب، میں نال اچار دتا اے۔ اچھا، توں اچار دتا تے توں روٹی دتی؟ ہاں جی، ہاں جی، میں چودھری صاحب روٹی دتی اے۔ لے میں ہن جیہڑا فیصلہ کراں، تینوں قبول اے؟ قبول اے چودھری صاحب، قبول اے جی۔ تینوں وی قبول اے؟ بالکل قبول اے، تے فیصلے والی دھک کڈھ دے۔ میں کہنا فیصلہ چودھری کوکی اٹل فیصلہ کردا اے۔ جی میں۔ توں دتا اچار۔ ہاں جی۔ توں بھاویں دے دیندا بکرا، بھاویں دے دیندا کٹا، کوئی فائدہ نہیں۔ ناں گنیندا روٹی دا۔ ہاں۔ اس واسطے جس بندے روٹی دتی اے، اس بندے نوں 3 تولے سونا ہوندا اے۔ ہاں، شاباش اے ماں پیو۔ صحیح آہندے نیں کہ لالچ نہیں کرنا چاہیدا، جو لبھے اوہ رکھ لینا چاہیدا۔ تے میں اس اک کانٹے تے وی لگدا گیا۔ او سیانے ہن جو مرضی آہندے رہے نیں، او جیہڑا میں تینوں کانٹا دتا واپس کر چودھری دے فیصلے دے مطابق۔ آ لو جی۔ مہربانی جی۔ فیصلہ دوواں نوں ٹھیک لگ گیا اے، پسند آیا؟ فیصلہ مینوں تے پسند آیا، ایہنوں تے کوئی نہیں آنا، لیکن گل وچلی اے، جیہڑی ہن گل کیتی، سیانیاں دی گل تے عمل کریں، نہیں تے ایویں ذلیل ہوندا رہسیں۔ ہاں؟ اوئے ہاں۔ مزید ایسی فنی ویڈیوز کے لیے ہمارے چینل اسکوپ 360 کو سبسکرائب کریں۔